پر گلاں تاں بڑیاں نیں، پر ہن کہ سب توں پہلے تاں ساڈی بھابی لگدی اے جی، ماواں ورگی اے، تے اوہناں نوں مبارکباد تاں اسیں پہلے مسعود صاحب نوں دے دتی سی، تے اج اسیں مبارکباد ایہناں نوں دینے آں ایم پی اے بنن دی۔ تے دوسرا ایہناں دے ہون دی وجہ توں کل میں اک گل کیتی سی، مفتی صاحب اوہدے گواہ نیں کہ اسیں بہت کجھ کرنے آں، زبان اسیں بولنے آں پنجابی، لیکن ایہہ نئیں اے کہ اسیں پنجابی نئیں بولدے۔ ساڈا مطالبہ اے کہ ساڈا ذریعہ تعلیم جیہڑا وی اسیں اوہنوں پنجابی لاگو کرنا چاہندے آں۔ تے اوہدے واسطے میں کہیا کہ جیہڑی ساڈی اسمبلی اے، اوتھے ساڈے بندے ہونے چاہیدے نیں، اوتھے سارے ای پنجابی بیٹھے نیں۔ لیکن اوہ جیویں گل ہوئی سی کہ پنجابی بولدے نئیں، اوہناں نوں ہجا مارن دی لوڑ اے، اوہناں نوں یاد دوانا کہ تسیں پنجابی جے۔ تے اوہدے واسطے، ساڈے واسطے جیویں بارش دا پہلا قطرہ اے کہ بھابی ہوراں آ گئے نیں تے انشاءاللہ ایہہ اوہناں نوں ہجا مارن گے اور اوہناں نوں احساس دواون گے کہ تسیں پنجابی جے، پنجاب دے ایم پی اے جے، پنجاب دی اسمبلی اے تے پنجابی بنو۔ تے جیہڑا دروہ تسیں کر رہے جے پنجابی نال، اوہدے نال جس طرح بٹ صاحب دے اخباراں دا معاملہ، اوہ وی ضرور اٹھان گے انشاءاللہ۔ مینوں پوری امید اے جی۔ بہت شکریہ جی، عبدالقدوس۔